الرحمن الرحیم نامی قسط واقعہ کربلا دے حالات دے نال تواڈے سامنے مزمل مصطفی اج شہادت امام علی مقام تو بعد دے سیاسی حالات تے قاتلان امام علی مقام دا کیا انجام تھیا ان بارے ڈسکس کرے سوں۔ شہادت امام علی مقام تو بعد جدے خبر مدینے پہنچی، مدینے دے وچ بہو افسوس کیتا گیا، بہو رنجش کیتی گئی، مدینے دے لوگاں کو بہو دکھ تھیا، مدینے دے لوگاں دے ذہناں دے وچ انقلاب آ گیا۔ انہوں نے اہل مدینہ نے اموی حکام کو اپنے شہر تو باہروں کر دیتا، بیعت توڑ دیتی تے حضرت عبداللہ بن زبیر دے ہاتھ انہاں بیعت کر دی۔ جلے یزید کو یہ پتہ لگ دے کہ مدینے والا میری بیعت توڑ دیتی ہے، وہ مسلم بن عقبہ یا بعض روایات دے مطابق ولید بن عقبہ، لیکن صحیح روایات اکثر مورخین نے مسلم بن عقبہ لکھا ہے، وہ فوج دے کے 20,000 دی فوج دے نال مدینے روانہ کیتا۔ یہ وچ اکثریت جڑی وہ فوجیاں دی ہے وہ عیسائی ہیں پائے۔ انہاں آ کے مدینہ تو رسول دے وچ آ کے حملے کیتے، لوگن کولو زبردستی بیعت کی دی تے بیعت کیڑی گال دی کیتی؟ اساں یزید دے غلام ہیں، چاہے سا کو بیچ چھوڑے چاہے سا کو آزاد کر دے۔ اگر کوئی بندہ آدھا یا اساں اللہ تے اندے رسول دے حکم دے ہوتے کتاب و سنت دے ناتے بیعت کرنے ہیں تو کو مار دیتا ویندا، شہید کر دیتا ویندا۔ بہت سارے لوگ مدینے کو چھوڑ کے پہاڑاں دے وچ گئے، غاراں دے وچ راون پے گئے۔ 1700 مہاجرین تے انصار کو مارا گیا، 700 حافظ قرآن کو مارا گیا، کل 10,000 بندیاں کو شہید کیتا گیا۔ ترائے نہیں تک مدینہ تو رسول کو مباح قرار دیتا گیا، ایتھا جو چاہو کرو، بربریت تے درندگی ہے۔ مدینے دیا پاک دامن عورتاں دی عزت کو تار تار کیتا گیا۔ 1,000 عفت باب لڑکیاں حاملہ تھیاں۔ حضرت ابو سعید خدری نبی دے بہو پیارے صحابی، بہو ساریاں حدیثاں دے راوی، انہاں دی داڑھی دے والاں کو پٹا گیا، نوچا گیا، سخت بے عزت کیتا گیا۔ مسجد نبوی دے وچ 3 دیوار اذاناں نہ تھیاں، 3 دیوار مسجد نبوی دے وچ انہاں گھوڑے بدھے، گھوڑیاں نے لیڈ کیتیاں اتھاں۔ 3 دیوار اذان نہ آئی، 3 دیوار نماز نہ تھی۔ حضرت سعید بن مسیب فرمائیں کہ میں دیوانہ دے پاگل والیاں حرکتاں کرن شروع کر دیتیاں، تو مسلم بن عقبہ آکھا اے پاگل اے بدراوے کوئی گال نہیں۔ میں 3 دیوارہ مدینے مسجد نبوی دے وچ گزاریاں، اذان نہیں تیندی، میں ہن نماز ادا کرنی، میں ڈیڈا آمی قبر انور دے وچوں اذان دی آواز بھی آندی ہے وال جماعت دی آواز بھی، میں نبی دی اقتداء دے وچ نمازاں پڑھدا رہی ہوں۔ کل ظلم دی انتہا دیکھو کہ ایک عورت ام یزید بن عبداللہ بن ربیہ این دے پتر کو مسلم بن عقبہ نے قید کرایا، این دا ہکو پتر ہی آ کے ہاتھ میں دے دیے، مہربانی کر میرا پتر ولا دے، مہربانی کر میرے پتر ظلم نہ کر۔ جلے یہ بہت زیادہ منتا کی کہ پتر کو گھنو، پتر آ گیا، یہ تلوار کڈی، ان دی گردن اڑا کے ان دا سر ان دے حوالے کردا، ہاں گنواں پتر کو۔ ماں دے دل چوں آ نکلی کہ تو شالا ہی تھے مر رہے تھے، میں تیری کبھی لاش کو بھا لاواں۔ اے ہن مدینے تو جلے مکے والے پیسے گیا، رستے سے فالج تھیا، اے مر گیا۔ ام یزید کو پتہ لگ دے مر گئے، اے اپنا لشکر بنا کے میں دیے ہوتا، قبر پٹیں دیے، جلے قبر پٹیں دے کہ بھا لاواں، کیا دے دیے؟ بہت سارے نانگ اندر لاش کو کھاندے بیٹھن۔ اے چھوڑ کے بھاجئے ہیں کہ اللہ آئندہ ان کو عذاب دے وچ رکھی پہ۔ وال جلے اے لائن مر گیا تا حسین بن نمیر جڑا واقع کربلا دے وچ وڈا ہے، اون کو قائد بنا دیتا گیا لشکر دا۔ چوہے ٹھڈی ونج کے مکہ المکرمہ دا محاصرہ کیتا، لوگوں کو قتل کیتا، منجنیکاں دے نال حرم کعبہ دے وچ پتھر سٹائے، حرم کعبہ پتھراں دے نال بھر گیا، وال پتھر کعبے دے ہوتے سٹائے، کعبے دے غلاف کو بھا لگی، غلاف تو بعد کعبے کو بھا لگی۔ 64 ہجری آئی، ربیع الاول دا مہینہ آئی، 683 عیسوی آئی، یزید مر گیا۔ حضرت عبداللہ بن زبیر کے پہلے خبر آندی ہے، آپ آ کے آدھے او شامیو، او کتے ہو، تہاڈا طاغوت تہاڈا شیطان مر گیا ہے، ونجو دی خبر گھنو۔ جنہیں یہ گل انہوں سنی کہ یزید مر گئی ہے، انہوں دے حوصلے پست ہے، اور عبداللہ بن زبیر تے انہی فوج دے حوصلے بڑے باہمت تھی گئے۔ اس بعد یزید مر گیا، یزید دے پتر کو ولی عہد بنا دیتا گیا،
اے آگے مختصر جی تقریر کے رہندے یادے اون تخت میں نہیں باندھا جتا ظلم تھیا ہوئے میں تخت چھوڑی وینا تساں جانو تواڈی حکومت جانے میں اے گوشہ نشین تھی گیا 40 دیوار تو بعد این دی لاش گجرے چو کڈی گئی آدن کے کو مروان نے زہر دی وئی ہے ججا جدید مویا آئی تا حجاز یمن عراق خراسان اتھوں دے لوگوں نے حضرت عبداللہ بن زبیر دے ہاتھے بیعت کر گئی دی تے جیلے وال اے موئے توالے معاویہ بن یزید موئے تو اون ویلے شام تے مصر دے لوگا بھی حضرت عبداللہ بن زبیر دے ہاتھے بیعت کر دیتی عبداللہ بن زبیر نے سارے یزیدیاں کو مدینے جو کڈا مروان بھی نکلا مروان جلے شام میں دے اتھاں سازشاں دے نال وقت اپنی حکومت قائم کر گندے کوفے دے وچ مختار سقفی قابض تھی ویندے تے انہوں نے نعرہ بلند کیتا میں امام علی مقام دے سارے جتنے بھی واقعہ کربلا دے ملوث ہیں سارے کو بدلہ گھنسا اور انہیں بدلہ گھدا عمر بن سعد جدہ امام علی مقام کو شہید کیتا تو بعد گھر حجرے چ بہ گیا وہ ظالم اللہ اللہ کریں آئی تسبیح پڑھدا آئی مختار سقفی آکھیا اندے پتر کو جندنا حفظ سہی ون اپنے پیو کو سا ڈاؤں آکھو اللہ اللہ کریں دے انتے انتے دے دی کو نہیں کھاونا ہی وہ کام کہاں دے بس اللہ اللہ کریں دے یہ اپنے فوجی گلا ون کو دا سر لا کیا فوجی سر لا کے آیا جلے پیو دا سر لٹا حفظ دے ہن زندگی دا کوئی فائدہ کو نہیں این جلاد کو کم نہیں تھا این دا بھی سار اڑا دے حفظ دا ساری اڑا دیتا گیا پیو پتر دے تھرا کو مختار نے حضرت محمد بن حنفیہ دے کولو گھلا اور آکھو دے جڑا بڑا سارے حضرت امام علی مقام دے بدلے جڑا چھوٹا سارے علی اکبر دے بدلے لیکن انہاں دا بدلہ نہیں تھی سکدے اگر میں پورے کوفے والیاں دے سر بھی پیش کرنا امام علی مقام دے سر دی قیمت چگا نہیں سکدے بیا ایک ظالم جڑا واقع کربلا دے وچ پیش ہے خولی بن یزید ہے یہ کوفہ چھوڑ کے بھج گیا جلے اگا گیا یہ کو پتہ لگا حالات ٹھیک تھی وقت ول آیا یہ ہن گھر دے وچ تے بختیار دے چھپیاں کو پتہ لگا خولی گھر آ گئی ہن ای گھر والی کو آکھے کہ کوئی آوے تا اے آکھے کہ گھر کوئی کو نہیں تے خولی دی جڑی بیوی ہے جیڑی نوار امام علی مقام دا سر گھن کے گھر گیا آئی اون دیوار دی خلاف تھی گئی کیونکہ وہ اہل بیت دی نوکرانی ہے غلام ہے ہن مختار دے سپاہی ہے کہ نا باروں دروازہ کھڑ کے نن اے آدھے آنکھیں کوئی کو نہیں دروازہ کھول کے آدھے کتھے خولی کتھے او زبان نہ لا دیا گھر کوئی کو نہیں کہ ہاتھ دے اشارے نہ جاؤ ٹوکرے چھتا پہ ٹوکرے انہاں ٹوکرا چایا این لین کو کڈھا این لین کو بہت زیادہ بری طرح زخمی کیتا جلے زخمی تھی گیا ولائے دی ایک زندہ بال آ دی تھی بیا لائن ہی کئی سمر ذیل جوشن اے پانی بند کرامانی چیندہ بڑا کردار ہے اے کوفہ تے بصرہ آلے پاسے نکل گیا اتھا دریا دے کنارے ایک کل نابیہ دا وسطی ہے اتھا روان پہ گیا اتھا ایک مزدور دے ہوتے ظلم کی دوستو وانج میڈا ایک خات گین وانج اے وانج مصعب بن زبیر کو دے وہ نہیں آدھا ظلم کر کے وہ گھلا یہ ان چاہ کے ویندہ پہ اگو مختار دے سپاہی کو پکڑے نہ دے دیتا خات تے انہاں کو لین کت ہے او نال گھین کے آ ویندے تے جڑا پکڑا ویندے ان دے ہاتھ پیر بادری تن شمر دے ترائے دیوارے کو بکھا پیاسا رکھے انہوں ترائے دیوارہ کتیاں کو ہک جاتے ڈھاک لیتے انہوں کو پیاسا دے بکھا رکھا گئے تریجی دیوار ان دے ایک بکھا پیاسا رکھر دو بعد ان دے کتے چھوڑ دیتے ہیں کتیاں ان دے ہڈیاں کھا گئے 686 عیسوی 67 ہجری خزیر دی لڑائی تھی ان دے وچ مختیار دا جڑا سپہ سالار رہی ابراہیم بن مالک ہے تے ایدہ مقابلہ ہے عبید اللہ ابن زیاد دے کٹھے ابن زیاد دے کولوں 30,000 دے سپاہی ہیں ابراہیم مالک کو فتح دیتی 6,000 بندہ مر گیا عبید اللہ ابن زیاد بھی قتل تھیا ہن دکھائے قدرت دکھائے 10 محرم دی نوار رہی اوفو تشتئی جہن دے وچ امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دا سر اقدس ابن زیاد دے سامنے رکھا گیا آج والا 6 سالاں بعد 10 محرم دی نوار اوہی ٹائم ابن زیاد دا سر پیا مختار دے اگو وال اللہ دی کرنی یہ ہے کہ مختار سقفی نے نبوت دا دعویٰ کر گیا
مگر کچھ لوگ اہل تشیع جیویں راوی او آدن کہ اندے ہوتے ایدے خلاف پروپیگنڈا مروان نے کرایا ہی وہ نبوت دا دعویٰ نہیں کرایا جنہیں انہیں نبوت دا دعویٰ کیتا مصعب بن عمیر انہیں مقابلے چاہیا عبداللہ بن زبیر دا جڑا بھرا ہی کوفے دے حملہ کیتا گیا مختار تے اندے ساتھی ہک قلعے دے وچ محل دے وچ پناہ گندن 4 مہینے اے محاصرہ قائم رہے 4 مہینے تو بعد 687 عیسوی 67 ہجری کو مختار ذلیل تھیندے اندہ سر کپا ویندے ہن اندہ سر مصعب بن عمیر دے سامنے پہ وال ای تو پہلے 685 عیسوی دے وچ 66 ہجری دے وچ مروان اپنے پتر عبد الملک بن مروان کو حکومت بلہا دیتا ہے اپنی زندگی دے وچ جہاں دے بارے عبداللہ بن زبیر فرمینے ہیں کہ لوگ اپنے پتر پیدا کرے ہیں مگر مروان اپنا پیو پیدا کیتا ہے لیکن یہ بہت دانش مند ہے عبد الملک فقہ دا ماہر رہی قرآن و حدیث تے بھی دسترا ساسی لیکن یہ تخت نشین تھی گیا اس تو پہلے عابد زاہد بھی ہے اس تو بعد شرابی تھی گیا کبابی تھی گیا بہرحال این حکومت امویہ کو ولا ایکو بانی ثانی بھی آکھیا میں دے اموی خاندان دا دوجا ثانی بانی اس تو بعد اموی خاندان دی حکومت بڑی منظم تھی گئی 692 عیسوی آیا 73 ہجری آئی عبد الملک بن مروان دی فوج عبداللہ بن زبیر کو شکست دین دیے مصعب بن عمیر دا سر کٹا ویندے وال او تاشتی چ رکھا ویندے تے عبد الملک دے سامنے آ کے رکھ دیتا ویندے حکمت صاحب بیٹھا آئیوں کہ عبد الملک وہاں کیا دیں وہاں گال ہے کہ ای تاش دے وچ حضرت امام علی مقام امام حسین دا سر ابن زیاد دے سامنے میں ڈٹھا وال ابن زیاد دا سر مختار دے سامنے میں ڈٹھا وال مختار دا سر مصعب دے سامنے میں ڈٹھا وال مصعب دا سر تیرے سامنے آیا پہ میں کو خطرے ہوں تیرا سر کدا آسی ایک کچھ زیادہ ذہین ثابت تھیا ایوں ویلے تشت ترڑوا دیتا اور اس تو بعد اوہی ویلے اپنے دارالخلافہ کو بھی گرا دیتا اس تو بعد اموی خاندان دی حکومت کیویں رہی انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تو آپ ڈسکس کرے